بلبل چمنستان قاری القرآن حضرت مولانا قاری محمد بن یمین عابد صاحب کا خطاب ہوگا۔ قاری صاحب کے لیے دعا فرما دیں، اللہ تبارک و تعالی قاری صاحب کو مکمل عافیت صحت اللہ شفا عطا فرمائے اور اللہ رب العالمین کی حفاظت فرمائے۔ جو میرے بھائی باہر سین میں کھڑے ہیں ان کی خدمت میں گزارش ہے کہ انتظار کی گھڑیاں ختم ہوئیں، قاری صاحب سٹیج پر بلکہ کرسی پر جلوہ افروز ہے۔ ابھی قاری بن یمین عابد صاحب کے بیان کے بعد جس مقصد کے لیے ہم نے یہ بزم سجائی ہے، دینی تعلیم کی اہمیت، فضیلت اور یہ دینی تعلیم کا ادارہ، دینی تعلیم کا جو ادارہ آپ جہاں پہ تشریف فرما ہے، دینی تعلیم کی اہمیت کے حوالے سے قاری صاحب کے بیان کے بعد ایک بڑا ہی قیمتی بیان ہونے والا ہے۔ شیخ الحدیث مولانا محمد یوسف قصوری حافظہ اللہ، مدیر التعلیم جامعہ محمد بن اسماعیل بخاری، انشاءاللہ ان کا بیان مغرب سے پہلے ہوگا، تو بڑی دل جمی سے بڑے شوق سے تشریف رکھیے گا۔ میرے بڑے بھائی چودھری صلاح اللہ صاحب کی خدمت میں گزارش ہے کہ وہ اسٹیج پہ تشریف لائے۔ اللہ تبارک و تعالیٰ سے ہم دعا کرتے ہیں، پھر دعا کر دیں اور ذرا جاگ کے بیدار ہو کے اللہ تبارک و تعالیٰ ہمارے خطباء کی اللہ حفاظت فرمائے۔ قاری محمد بن یمین عابد صاحب کی اللہ تعالیٰ صحت و عافیت والی، لمبی ایمان، صحت اور عمل والی اللہ زندگی عطا فرمائے۔ تو خطاب فرماتے ہیں قاری محمد بن یمین عابد صاحب حافظہ اللہ تعالی۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یخشی اللہ من عبادہ العلماء، سیانے کہندے نے جڑی ہووے خواب بیڑی، ہوندی اس دیے تعبیر چنگی، تے کئی پھل کھان وچ ہین کوڑے، پر ہوندی انہاں دیے تاثیر چنگی۔ تے بندیاں وچوں گئی بندے ہیں جدے، وچوں گندے تے اتوں تصویر چنگی، چنگا اس نو جان تو اے عابد، جس بندے دی ہووے اخیر چنگی۔ عالم دی مثال معاشرے دے اندر انجیے جویں آسمان تے سورج دی مثال ہے۔ جس معاشرے دے اندر علماء حق زندہ ہون، او معاشرہ رات دیاں تاریکیاں دے اندر بھی روز روشن دی طرح واضح ہوندا ہے، اور جس معاشرے دے اندر علماء حق دا فقدان ہوئے، وہ معاشرہ دن دے اجالیاں دے اندر بھی تاریکیاں دے وچ ڈبیا ہویا ہوندا ہے۔ عالم نو اللہ کریم جو مقام دیندا ہے وہ علم دی وجہ تو دیندا ہے، وگرنہ عالم بھی ساڈے ورگے انسان ہی ہوندے نے۔
لیکن انہوں نے یہ مقام علم دی بنیاد تے ملتا ہے۔ علم نال اللہ بڑے بڑے بندیاں نو عظمت عطا کرتا ہے۔ علم دے نال اللہ بندیاں نو حسن عطا کرتا ہے۔ نیپال دے ایک عالم دین گزرے نے جنہ دا نام سی مولانا عبدالرؤف رحمانی جھنڈا نگری، بہت بڑے عالم دین سن۔ فرماندے نے میں کانپور گیا تقریر واسطے، ایک جلسے دے اندر خطاب کرنا سی، اسٹیشن تے اتریا، جلسے دی آواز آئے تے سمجھ نہ لگے بھی ہے کتھے، راہ دا پتہ نہ لگے۔ ایک جگہ تے چند نوجوان کھڑے سن، کہندے نے میں انہوں نے پوچھا پہ یارا جڑی جلسے دی آواز آ رہی کانفرنس دی، میں اتھے جانا چاہنا ہے، ادھر راہ کی؟ انہوں نے مینوں راہ دسیا تے نال ہی انہوں نے مینوں پوچھ لیا بھی تسی کون ہو؟ انہوں نے کتے میرا نام سنیا سی تے ویکھیا نہیں سی ہویا۔ کہندے بھی میں انہوں نے آکھیا بھی میں مولانا عبدالرؤف رحمانی جھنڈا نگری، تے او پرامو کر کے نا تے دو نوجوان ہس کے کہندے نے ایڈا کالا مولوی، رنگ ذرا کالا سی، ایڈا کالا مولوی اج تا نہ ہی سنیا سی، اج ویکھیا۔ کہندے نے مینوں بڑا دکھ ہویا، لیکن میں برداشت کیتا، کیونکہ عالم ہوتا ہی وہی ہے جو برداشت کرے۔ جلسہ گاہ اندر چلے گئے، کہندے نے جدو میری تقریر دی واری آئی نا تے میں سٹیج تے جدو بیٹھا تے میں ویکھیا کہ او نوجوان بھی مجمع چ بیٹھے نے، میری نظر پہ گئی تے میں عام طور تے پھر جملہ بولیا، خدا کے گھر کا گلاف کالا، سیاہ رنگے بلال بھی ہے، شکل نہ دیکھے خدا کسی کی، عمل سے انسان کمال بھی ہے۔ کہندے نے نال میں ایویں کہتا، میں کیا ہو مینوں کالا کہن والے ہو؟ ادھر ویکھو، بے شک میں کالا واں پر علم والا واں، تے علم دی وجہ تو اللہ پاک نے مینوں تہاڈے تو اچا کر دیتا ہے۔ علم نال انسان نو عزت ملدی ہے۔ دعا کرو اللہ سانو عالم بنائے، جڑے بن گئے نے تے بن گئے نے، باقی تے آمین آکھو۔ جے عالم نہیں تے اللہ متعلم بنائے، علم حاصل کرنے والا، تے جے متعلم بھی نہیں تے اللہ سانو محب العلماء بنائے، علماء نال پیار کرنے والا۔ تے دعا کرو چوتھی شے اللہ سانو کدی نہ بنائے، ہن نہیں آمین آکھی، چوتھی شے اللہ سانو کدی نہ بنائے، اچھی آمین آکھو۔ یہ چوتھی شے پتہ کیڑی؟ یہ تانوں تقریر دے اینڈ تے دسنی ہے، ہونے نہیں دسنی، یہ تانوں اینڈ تے جا کے دساں گا بھی یہ چوتھی شے کیڑی۔ توجہ کرنا، غور کرنا۔ سب تو پہلا میں تانوں یہ پہچان کروانا چاہنا کہ علماء حق ہوندے کون نے، کیونکہ آج کل نا کالیاں پیڈاں بڑیاں وچ آئیاں پھردیاں نے، اس واسطے تانوں پہچان کروانا ضروری ہے کہ اصل عالم حق ہوتا کون ہے۔ قرآن پاک دیاں 3 آیتاں پڑھاں گا تے تیناں چوں 3 نشانیاں بیان کراں گا، پلے نال بن کے لے جانا، جہدے چ 3 نشانیاں ہون عالم حق، تے جہدے وچ 3 نشانیاں نہ ہون
او دی ٹوپی بشک جڈی مرضی سونی ہوئے تے چشمہ او دا بڑا چمکدا ہوئے تے واسکٹ بھی انہیں بڑی پولی جی پائی ہوئے جو مرضی ہوئے اور جو مرضی بڑھیا پھرے عالم حق نہیں ہو سکتا ذرا توجہ کرنا غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا شہید اللہ انہو لا الہ الا ہوا والملائکہ وَأُولُو الْعِلْمِ قَائِمًا بِالْقِسْطِ لا الہ الا هو العزیز الحکیم فرمایا کائنات دے لوگو اللہ پاک گواہی دین دینے کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں والملائکہ اور فرشتے بھی گواہی دین دینے کہ اللہ پاک تو علاوہ الہ کوئی نہیں وَأُولُو الْعِلْمِ قَائِمًا بِالْقِسْطِ علماء کرام جڑے حق پسند نے علماء کرام جڑے عدل پسند نے وہ بھی گواہی دین دینے اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ لیکھاں چمیکھاں مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ تریاں ڈبون والا کوئی نہیں ڈبیاں تارن والا کوئی نہیں علماء حق دا عقیدہ ہے مشکل کشا بھی اللہ حاجت روا بھی اللہ بیٹے دین والا بھی اللہ بیٹیاں دین والا بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا زمینیاں دا آسمانیاں دا فلکیاں دا فرشیاں دا ناریاں دا نوریاں دا آبیاں دا خاکیاں دا حباماں دا فضاماں دا شفاماں دا پوری کائنات دا داتا اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے یہ ہے علماء حق کا عقیدہ ہے بھی اللہ تے ہے بھی اپنے سامنے سجدے کروائے اپنے گڈے گوڈے چموائے قبر تے سجدے کروائے ٹھول دی تھاپ تے عورت نو نچائے اپنے کول عورتاں دے نوراتے کٹوائے پلن دی لوڑ کوئی نہیں انجدہ شیطان ہو سکدا ہے عالم حق ہو سکدا اللہ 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 میں قربان جاواؤں دیر معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا یہ وہ در ہے کہ جس در سے کنارہ ہو نہیں سکتا در معبود کو میں چھوڑوں یہ کیسے ممکن ہے علماء حق کی صدا
در معبود کو میں چھوڑوں یہ کیسے ممکن ہے میں کٹ سکتا ہوں یہ لیکن گوارا ہو نہیں سکتا میں کٹ سکتا ہوں یہ لیکن گوارا ہو نہیں سکتا اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات محترم پہلی نشانی میں بیان کر دیتی عالم حق ہمیشہ توحید پرست ہوئے گا مشرک کدی بھی عالم حق نہیں ہو سکتا اور دوسری نشانی تے غور کرنا اللہ دا قرآن فرمایا اللہ الذی انزل علیک الکتاب منہ آیات محکمات ہن ام الکتاب وَأُخَرُ مُتَشَابِهَا فَأَمَّا الَّذِينَ فِي قُلُوبِهِمْ زَيْغٌ فَيَتَّبِعُونَ مَا تَشَابَهَ مِنْهُ الْفِتْنَةُ وَابْتِغَاءَ تَأْوِيلِهِ وَمَا يَعْلَمُ تَأْوِيلَهُ إِلَّا اللَّهُ وَالرَّاسِخُونَ علماء حق آ گئے وَالرَّاسِخُونَ فِي الْعِلْمِ يَقُولُونَ آمنا به كل من عند ربنا وما يتذكر إلا أولو الألباب اللہ اللہ میں قربان جاواں فرمایا اللہ اس ذات ہے جنہیں اپنے پیغمبر تے کتاب نو نازل فرمایا ہے محبوبہ تو آڈے تے نازل فرمایا ہے اے دے اندر کچھ آیات جڑیاں نے محکم نے وہ اصل کتاب نے اور کچھ آیات متشابہ نے وہ جڑے جنہ دے دل وچ بیماری ہے جنہ دے دل وچ کجروی ہے انج سمجھ لاؤ جنہ نو پیٹ دا روڑا ہے یا حلوے دی پلیٹ دا روڑا ہے او کی کردے نے فَيَتَّبِعُونَ مَا تَشَابَهَ مِنْهُ الْفِتْنَةُ وہ انج دیاں تاں دے مگر پہ جاندے نے انج دیاں تاں دی طویل تلاش کردے نے جنہ دی طویل اللہ تو علاوہ کوئی نہیں جاندہ انہ دی طویل لب دیاں آپ بھی گمراہ ہو جاندے نے اپنے مگر چلن والے نو بھی گمراہ کر دیندے نے اگے کی فرمایا وَالرَّاسِخُونَ فِي الْعِلْمِ او لوگ جڑے علم اندر بڑے پختہ نے جڑے قرآن و حدیث اندر بڑے پختہ نے جڑے اللہ دے پیغمبر دے دین اندر بڑے پختہ نے او کی کہندے نے یقولون آمنا بھی کل من عند ربنا ہم ایمان لے کے آتے ہیں قرآن پر ہم ایمان لے کے آتی اللہ کے پیغمبر کے فرمان پر جن آیات کی تعویل ہمیں سمجھ میں آئے ہم انہیں بھی مانتے ہیں جن کی تعویل ہمیں سمجھ میں نہ آئے ہم انہیں بھی مانتے گئے جو حدیث عقل کے مطابق ہو ہم دو بھی مانتے ہیں جو حدیث ہمیں لگے کہ یہ عقل کے خلاف ہے حالانکہ کوئی حدیث عقل کے خلاف نہیں ہم دو بھی مانتے گئے اہل ایمان اہل علم اللہ دے دین دا علم رکھن والے دینو سمجھن والے کدی بھی اگرچہ مگرچہ نہیں کر دے کدی بھی چوکے چناچے نہیں کر دے بلکہ اس بات اتے پکی ہو جاندے نے عقل چھوٹی ہے رب دا قرآن بڑا ہے کملی والے دا فرمان بڑا ہے میری مسجد دا مولوی چھوٹا ہے رب دا قرآن بڑا ہے کملی والے دا فرمان بڑا ہے ڈاکٹر چھوٹا ہے کملی والے دا فرمان بڑا ہے اللہ دا قرآن بڑا ہے سیاستدان چھوٹا ہے رب دا قرآن بڑا ہے کملی والے دا فرمان بڑا ہے او حدیث نو ڈاکٹراں دے دروازے تے لے کے نہیں جاندے اور رب دے قرآن نو اپنے مولویاں دے دروازے تے نہیں لے کے جاندے بلکہ خود چل کے قرآن دے دروازے تے آندے نے کملی والے دے فرمان دے دروازے تے آندے نے اور دنیا
आम पेश करते हैं। ओए दुनिया के लोगों, अकल गलत हो सकती है, दिल गलत हो सकता है, तफक्कुर गलत हो सकता है, तदब्बर गलत हो सकता है, डॉक्टर गलत हो सकता है, जज गलत हो सकता है, पीर गलत हो सकता है, सब कुछ हो सकता है। ना रब दा कुरान गलत हो सकता है, ना कमली वाले दा फरमान गलत हो सकता है। ये दूसरी निशानी है। कुरान उत्ते ईमान लैके आंदे ने, रौले च नहीं पैंदे, झगड़ियां च नहीं पैंदे, बल्कि हर मसला कुरान और हदीस से बयान करते हैं। ये उलमाए हक की दूसरी निशानी। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरात तेजी वकार गौर कर दे जाना दरा। ते तीसरी निशानी केड़ी है? अल्लाह दा कुरान बयान करदा है, फरमाया इन्नमा यख्शल्लाहा मिन इबादिहिल उलमा। फरमाया कायनात दे लोगो, उलमा सब तो ज्यादा अल्लाह पाक कोलो जड़ा तबका डरदा है ओ उलमाए हक दा तबका है। सब तो ज्यादा जिन्हां दे दिलां दे अंदर अल्लाह पाक दा डर मौजूद है, वो अल्लाह दी जमीन ते उलमाए कराम दी जमात है। अल्लाह अल्लाह पता लगा, तड़ियां लाण वाला आलिम नहीं हुंदा, आनियां कढ़न वाला आलिम नहीं हुंदा, लोकां नूं दबके मारन वाला आलिम नहीं हुंदा, झगड़े ते लड़ाइयां करन वाला आलिम नहीं हुंदा, इंतकामी सोच रखन वाला आलिम नहीं हुंदा, बल्कि आलिम हुंदा है जिहड़ा अपने सीने विच कब्रस्तान बनांदा है। उस कब्रस्तान अंदर लोकां दीयां गल्लां दफन करदा है, लोकां दे ताने दफन करदा है, लोकां दे मेहणे दफन करदा है। गालियां दे बदले गालियां नहीं सुनांदा, गालियां दे बदले कुरान सुनांदा है। तानियां दे बदले ताना नहीं दिंदा, तानियां दे बदले मेरे पैगंबर दी हदीस दा लोकां नूं फायदा दिंदा है। अल्लाह उलमाए हक दा रब ने कीता बुलंद सितारा, उलमाए हक दा रब ने कीता बुलंद सितारा। ताने तनोड़ सके दस दिन दीन प्यारा, खंजर ने तन ते खादे पुत्र लुटाए कईया, मसलक मेरे दिया तुमा जगते न्याण पईया। अखले हदीस मसलक मन्याए हुण ते कईया, मसलक मेरे दिया तुमा जगते न्याण पईया। अल्लाह अल्लाह मेरे यार तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीनाए पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान सुनिए। फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, शहीदल्लाहु अन्नहु ला इलाहा इल्ला हुवा वल मलाइकतु व उलुल इल्मि काइमन बिल क़िस्त, ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। अल्लाह अल्लाह, ये मैं तीन निशानियां बयान कीतियां। हुण जरा एक दूसरी गल ते गौर करना, अगर इंज दा आलिम तुहानू लभ जाए तो उहदी शान की है? अगर तुहानू इंज दा आलिम मिल जाए उहदा मुकाम की, उहदा मर्तबा की? अल्लाह अल्लाह तवज्जो करना। बेशुमार हदीसां, बेशुमार कुरान पाक दी आयात उलमाए हक दे फजाइल ते ने। एक आयत पढ़ांगा ते एक हदीस पढ़ांगा। आयत भी तुहानू आंदी है ते हदीस भी आंदी है, सिर्फ तुहानू याद दयानी करानी है। अल्लाह पाक फरमाते ने, नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने, खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमा।
بہترین علم سکھن والا تے سکھان والا تے اللہ پاک کی فرماتے نے فرمایا حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون فرمایا کائنات دے لوگوں عالم دی شان ایڈی اونچی ہے کہ عالم دے مقابلے دے اندر دوسرا بندہ بہ ہی نہیں سکدا دوسرا بندہ برابری کر ہی نہیں سکدا عالم دی برابری کرن والا کوئی ہے ہی کوئی نہیں عالم دے نال وزن کرن والا کوئی ہے ہی کوئی نہیں عالم دے مقابلے کو کھڑا کرن والا جگ تے بندہ ہی کوئی نہیں اللہ پاک نے عالم دا رتبہ اتنا بلند بنایا ہے اللہ دو گلاں میں تانوں سمجھا دتیاں علماء حق دی پہچان کروائی پھر انہاں دی تانوں شان دسی ہن تیسری گل تے توجہ کرنا تیسری گل کی ہے حضرات دی وقار آپ کوشش کرو اپنے بچیاں نو بھی عالم بناؤ آپ بھی عالم بنو اپنے بچیاں نو بھی عالم بناؤ خود بھی عالم بنو اپنے بچیاں نو بھی عالم بناؤ میں نہیں کہندا اللہ پاک حکم دیندے نے عالم بنم دا فرمایا فعلم انہ لا الہ الا اللہ علم سیکھو توحید کا علم سیکھو سنت کا علم سیکھو اللہ دے پیغمبر دی حدیث دا اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا اچھا ہن علم سیکھنا ہے علم کیڑا سیکھنا ہے قرآن و حدیث والا سیکھنا ہے تے قرآن و حدیث والا علم کیڑی زبان اندر ہے قرآن و حدیث والا علم کیڑی زبان اندر ہے پڑھا کیوں بھائی کسی نے پتہ ہے اے قرآن حدیث والا علم کیڑی زبان اندر ہے انگلش اندر پنجابی اندر ہاں عربی اندر اللہ میں قربان جاواں قرآن و حدیث والا علم عربی زبان اندر ہے تانوں عربی سکھنے پے گی عربی دے نیڑے آنا پے گا عربی والا علم حاصل کرنا پے گا اے سکول دے نوجوان عربی تو بڑا نس دے نے عربی والے پیریڈ تو بڑا بھج دے نے عربی چنگی نہیں لگ دی عربی نو پسند نہیں کر دے عربی دا کیڑا سٹیٹس ہے جی ہر بندہ عربی تو بھجیا جاندا ہے ہر بندہ انگلش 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 کی ہے بھائی کی سٹیٹس انگلش دا کی شان انگلش دی کی فضیلت انگلش دی کو میں نے بھی تے دسو کوئی شان نہیں کوئی فضیلت نہیں عربی دی فضیلت میں تینوں دسنا وا حضرات محترم جڑی کتاب اللہ نے آسمان تو ساڑھے کل بھیجی ہے وہ کتاب انگلش اندر نہیں وہ کتاب عربی اندر ہے حضرات دی وقار جس کتاب دی حفاظت دا ذمہ اللہ پاک نے چکیا ہے وہ کتاب انگلش اندر نہیں وہ کتاب عربی اندر ہے جس کتاب دا آج دے دن تک کوئی زبر زیر تے حرف بھی بدل نہیں سکیا وہ کتاب انگلش اندر نہیں وہ کتاب عربی اندر ہے جس کتاب دے لکھاں کروڑا حافظ بن چکے نے وہ کتاب انگلش اندر نہیں وہ کتاب عربی اندر ہے حضرات دی وقار جڑی کتاب دنیا دی ہر مسجد دے اندر موجود ہے وہ کتاب عربی اندر ہے جس کتاب دا ترجمہ دنیا دی ہر زبان اندر ہویا پیا ہے وہ کتاب عربی اندر ہے جس کتاب نے فرعون دی ڈیڈ باڈی دا پتہ دسیا ہے وہ کتاب عربی اندر ہے جس کتاب نے سب تو پہلے بیالوجی متعارف کروایا ہے وہ کتاب عربی اندر ہے جس کتاب نے سب تو پہلا میتھ متعارف کروایا ہے وہ کتاب عربی اندر ہے جس کتاب نے پہلیاں قوماں دی خبر دیتی ہے وہ کتاب عربی اندر ہے جس کتاب نے صرف زمین دی خبر نہیں دیتی بلکہ ستے زمینہ تے ستے آسمانہ دی خبر دیتی ہے وہ کتاب عربی اندر ہے سب تو وڈی گل وہ چٹیاں داڑیاں والے بیٹھن والے ہو بابے ہو جس کتاب نے تہاڈا ادب بیان کیتا ہے وہ کتاب عربی اندر ہے جس کتاب نے ماں دی عظمت بیان کیتی ہے وہ کتاب عربی اندر ہے جس کتاب نے حقوق کے زوجین ذکر کیتے نے وہ کتاب عربی اندر ہے جس کتاب نے دنیا تے زندگی گزارن دے طریقے دسے نے وہ کتاب عربی اندر ہے اللہ حضرات دی وقار مرم تو بعد قبر اندر جڑی زبان چلنی ہے وہ کتاب عربی ہے وہ زبان عربی ہے جڑی زبان رب دی جنت اندر چلنی ہے وہ زبان بھی عربی ہے میں کو عربیاں کولوں گرانٹا نہیں لیندا مینوں کو عربیاں والوں پیسے نہیں
نہیں آندے جڑا میں عربی پیا کرنا وا میں عربی نال پیار تاں کرنا رب دے کلام دی زبان عربی ہے میرے نبی دے فرمان دی زبان عربی ہے مجھے اس لیے عربی کے ساتھ پیار ہے اور میں اس لیے عربی پڑھتا ہوں عربی کو پسند کرتا ہوں رہی گل انگلش دی تے 1850 میں ایک انگریز تھا جس کا نام تھا لارڈ میکالے اس نے یہ تجویز پیش کی تھی اگر انگلش کو پوری دنیا میں عام کروانا چاہتے ہو تو پھر انگلش کو روٹی کے ساتھ اور نوکری کے ساتھ جوڑ دو روٹی اور نوکری کے ساتھ جوڑ دو گے تمہاری زبان عام ہو جائے گی بس اینا کی کیتا گیا ہے روٹی نال جوڑ دیتا انگلش نو نوکری نال جوڑ دیتا انگلش نو کتے بھی نوکری لگنی ہے خود ڈاکومنٹ تو انگلش اندر لبن گے ساریاں گلاں باتاں انگلش اندر بس ایس وجہ تو انگلش ہوئی پھر دیئے اور گل بات کوئی نہیں گل بات ساری عربی دیئے اس کتاب اس زبان وال توجہ کرو اینو محبت نال پڑھو میں اے بھی نہیں کہندا کہ عربی نہ سکھو اے بھی نہیں کہندا کہ انگلش نہ سکھو وہ بھی ساریاں چیزاں ضروری نے لیکن زیادہ فوکس ساڈا اے دیتے ہونا چاہیے کیونکہ اے دے اندر او علم ہے جڑا پوری دنیا دا سب تو قیمتی علم ہے اللہ اللہ میں قربان جاواں سانو چونکہ اس علم دی قدر دا پتہ کوئی نہیں اسی تائے دیتے محنت نہیں کر دے تذکرات الحفاظ اندر لکھیا ہے کئی محدث انجدے نے جنہ کروڑا درم خرچ کیتے نے صرف اے علم حاصل کرنواتے قرآن و حدیث والا حضرت امام یحییٰ بن معین اپنا مکان تک ویچ دیتا اے علم حاصل کرنواتے کئی ماہ تک جتی تو بغیر ننگی رہ صرف جناب علم حاصل کرنواتے حضرات دی وقار ارباں خرباں جناب پیسے لگائے محدثین نے صرف علم حاصل کرنواتے کئیاں مہینیاں دا سفر کیتا صرف علم حاصل کرنواتے حضرات دی وقار تے تسی کی سمجھ دیو اے علم حاصل کرم تو بعد انہوں نے فائدہ کوئی نہیں ہویا انہوں نے بڑا فائدہ ہویا ہے کنہ کو فائدہ ہویا ہے حضرت امام ابن سریر رحمت اللہ علیہ دے کنے شاگرد سن حضرت امام ابن سریر رحمت اللہ علیہ دے 40,000 تو زیادہ شاگرد سن اللہ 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 کدوں دی گل حضرات دی وقار جدو نیٹ نہیں سی ہوندا جدو واٹس اپ نہیں سی ہوندی جدو فیس بک والا پنگا نہیں سی ہوندا اودوں دی گل ہے حضرت امام بخاری دے 1 لاکھ دے قریب شاگرد سن 1 لاکھ دے قریب شاگرد حضرت امام بخاری رحمت اللہ علیہ دے حضرات دی وقار اس دور دی گل ہے جدو نیٹ نہیں سی ہوندا ہن بندہ گل ایتھے کردا تے دنیا دے جڑے مرضی کونے چ 5 منٹ پہنچ جاندی ہے اودوں دی گل ہے جدو 5 منٹا جب بندہ نال دے پنڈ بھی نہیں سی پہنچ سکدا او تو اللہ پاک نے انہاں نوں عزتاں دتیاں اللہ پاک نوں انہاں دے نام روشن کر دتے اج انہاں دا نام اللہ پاک نے چمکا دیتا ہے انہاں نا چمکیا ہے میرا نام کی ہے میرا نام بنیامین ہے میرے والد دا نام عبد الجبار ہے اگوں انہاں دے والد دا نام قطب الدین ہے اگوں انہاں دے والد دا نام لشکر علی ہے اگوں انہاں دے والد دا نام مہنگا بس اس تو اگے مینوں کسے گل دا نہیں پتا لیکن قربان جاواں جڑے اس علم نال جڑ گئے نے او جنہ اس علم دی محنت کیتی ہے اللہ پاک نے انہاں تو لگ کے کملی والے تک انہاں دے نام بھی روشن کر دیتے انہاں دے کام بھی روشن کر دیتے نے ہر شے روشن حضرت امام بخاری کا والد کون تھا آگے کون تھا آگے کون تھا استاد کون تھا آگے اللہ پاک نے نام بھی روشن کر دیتے کام بھی روشن کر دیتے کن دی برکتے اس علم دی برکتے جس علم دے نیڑے اسی آنا ہی نہیں چاہتے اللہ اللہ میں قربان جاواں آؤ علم حاصل کرو آؤ اس علم نو حاصل کرو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کے بچو تم اسلام کی پہچان بنو قوم کے بچو تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ
को मुस्तकबिल हो, कौम का कीमती सरमाया हो मुस्तकबिल हो। हर घड़ी इनकी दुआओं में भी तुम शामिल हो, हर घड़ी इनकी दुआओं में भी तुम शामिल हो। अपनी तकदीर रवायत के निगहबान बनो, आलमे दीन बनो, हाफिज कुरान बनो। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा खाल के कायनात दा कुरान। काल अल्लाह ताला इन्नमा यख्शल्लाह मिन इबादिहिल उलमा। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। तीसरी गल मैं तुहानू टोटल 5 गल्लां समझाना चाहता सा, 3 हो गईयां। पहली गल उलमाए हक दी पहचान, दूसरी गल उलमाए हक दी शान, तीसरी गल उलमाए हक बनना चाहिए। आप भी बनो, अपने बच्चियां नू बनाओ। हुण चौथी गल ते गौर करना, उलमाए हक दा किरदार की है मुआशरे दे अंदर। उलमाए हक मुआशरे च करदे की ने, उलमाए हक मुआशरे अंदर की करदे ने, अल्लाह दा कुरान बयान करदा है। सैयदना हजरत मूसा अलैहिस्सलाम दा कलमा पढ़ने वाले मुसलमान बंदे बैठे हुए सन, मोमन बंदे बैठे हुए सन। कोलों दी एक रियासत दा जनाब शहजादा गुजरिया, बादशाह गुजरिया। क्या उदी शान है, बल्ले बल्ले। सिर ते सोने दा ताज, हाथ विच सोने दे कंगन, सोना जनाब लिबास पाया। अगे पिछे घोड़े ही घोड़े टप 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 करदा जा रहा है। इन्हां दी नजर पै गई ते वेख के दिल डोलन लग पिया। हाय मौजां ते इहदियां लगियां आईयां ने, इहनूं मौजां किन्नियां ने, इहदे कोल दौलतां किन्नियां ने। दिल डोलन लग पिया। सानू हजरत मूसा कहते ने तुहानू जन्नत विच लभेगा, पता नहीं उत्थे भी कुछ लभेगा कि नहीं लभेगा। जदों डोलन लगे ना ते कोल इल्म वाले बैठे सन, कोल उलमाए हक बैठे सन। वो की कहते ने, अल्लाह दा कुरान बयान करदा है, वकाल अल्लज़ीना ऊतुल इल्मा वैलकुम सवाबुल्लाहि खैरुल लिमन आमन व अमिल सालिहा। वो घबराओ ना, उलमाए हक बोले, वो घबराओ ना, टेंशन न लो। ऐदी मारी जी अजमत वे के क्यों घबरा गया जे। ये आज गया, आज नहीं ते कल गया, कल नहीं ते परसों गया। इन्ने भी मुक जाना है, दी दौलत ने भी मुक जाना है, लेकिन आलमे दीन तुहाडियां शाना नहीं मुकड़ियां। वही गल होई, कुछ दिन गुजरे तो अपने खजानियां समेत डुब गया, गर्क हो गया। अल्लाह पाक ने ईमान वालियां दी अजमत नूं बुलंद कीता। की पता लगा उलमाए हक माशरे में किसी को फिसलने नहीं देते, किसी को गिरने नहीं देते। उलमाए हक दा किरदार है वे हर डिगण वाले बंदे नूं अगे वध के सांभ लैंदे ने, फड़ लैंदे ने। ओनू कहंदे ने भाई ना ना ना, कुरान तो साइड ते नहीं जाना, मेरे पैगंबर दे फरमान तो साइड ते नहीं जाना। ऐ मेरी मजलिस अंदर जेड़े नौजवान आए हो, कॉलेजां दे पढ़न वाले, यूनिवर्सिटियां दे पढ़न वाले, मैनू बड़ा पता है तुहानू बड़ा अजकल वर्गलाया जा रहा है। कदी तुहानू जेल मुं आवाज़ां आउंदियां ने, कदी तुहानू होर पासों बड़ियां बड़ियां आवाज़ां आउंदियां ने। ते मैं तुहानू एक गल कहांगा, जान दे जी अल्लाह पाक ने 2 कन कातों दिते ने, इस वास्ते नहीं दिते इधरों सुन लो ते इधरों कढ़ लो। ना ना, अल्लाह पाक ने 2 कन तां दिते ने, जदों भी फैसला करना है 2 तरफा गल सुन के फिर करना है। उधर दियां सुन लेंदे हो ते फैसला कर लेंदे हो सहाबा दे बारे, उधर दियां सुन लेंदे हो ते फैसला कर लेंदे हो पहलियां उम्मतां दे बारे। इंज न करया करो, इस काम दा भी इस्तेमाल करया करो। उधरों सुन लियां, हुण इधरों भी सुनिया करो। जब भी आपको कोई गलत तबरीफ करे, जब भी आपको कोई गलत बात कहे, आप पर लाजम है आप उलमाए हक के पास आए, आप बयान करें मुझे फलां सहाबी के बारे में ये बतलाया गया, हजरत अमीर माविया के बारे में ये बतलाया गया, हजरत अबू सुफियान के बारे में मुझे ये बतलाया गया। आप मेरी रहनुमाई करें कि सच क्या है। एक पासों सुन के फैसला कर लेना अकलमंद बंदे दे काम नहीं। इधरों भी सुनो, 2 कन तां दिते ने,
دو طرفہ سنیا کرو. انشاءاللہ کالج میں بیٹھ کر چند بندوں کی باتیں سن کر چار دیواری میں فیصلہ مت کرو. علماء حق کے پاس آؤ. میں گارنٹی دے کے کہتا ہوں جو عالم حق کے پاس آئے گا وہ کبھی گمراہ نہیں ہوگا. ہمیشہ گمراہ ہوئی ہوندے نے جڑے اتھو اتھو پراں دی پراں. کدی کسی عالم دے کوڑ آ کے بہت صحیح پوچھو تو صحیح گل کی. اللہ اللہ میں قربان جاواں علماء حق دا کردار ہے وے وہ کدی بھی امت دے نوجواناں نو گمراہ نہیں ہون دیندے. صرف روڑا انہاں ہے تسی آمدے کوئی نہیں آ کے بیندے کوئی نہیں. آیا کرو بیٹھیا کرو گلاں سنیا کرو. اے بھی بڑی گل ہے. لو جی مدرسے والے ماڑے جے لوگ ہوندے نے غریب جے لوگ ہوندے نے صفاں تے بیندے نے تے یتیم بہتے بچے ہوندے نے. ہاں بھائی اسی غریب ہاں ہاں بھائی اسی یتیم ہاں. حضرت امام بخاری بھی تو یتیم تھے. علامہ ابن حجر الاسقلانی بھی تو یتیم تھے. حضرت امام شافعی بھی تو یتیم تھے. میرے محترم بھائیوں مولانا ثناء اللہ امرتسری بھی تو یتیم تھے. یہ بھی سارے یتیم تھے. یہ بھی کمزور تھے. ہم بھی کمزور ہیں. اسی کمزوری چنگیاں ماڑی چنگیاں. اللہ اللہ میں قربان جاواں اس بات دے علماء حق دے کول آنا تہاڈا کم ہے. تانوں سیدھے رستے تے پانا علماء حق دا کم ہے. ہدایت رب دے اختیار اندر. اللہ اللہ میں قربان جاواں. اے ہو گئیاں چار چیزاں تے میں کی شروع اندر آکھیا سی اللہ پاک سانو عالم بنائے یا متعلم بنائے یا محب العلماء بنائے. تے چوتھی شے اللہ سانو کدی نہ بڑھائے. وہ ہن چوتھی شے کیڑی پڑا؟ اے چوتھی شے پتہ کیڑی؟ اے چوتھی شے ہوئے جڑی گھنٹہ مولوی صاحب دے کول بیٹھ کے تقریر سن جاندی ہے تے پھر 2 گھنٹے بیٹھ کے اوتھے غیبتاں کر دی مولوی دی. 1 گھنٹہ مولوی صاحب پیچھے جمعہ پڑھنا 2 گھنٹے اوتھے بیٹھ کے اودیاں غیبتاں کرنیاں. 10 منٹ مولانا دے مگر نماز پڑھنی تے آدھا گھنٹہ اوتھے پراں بیٹھ کے چغلیاں کرنیاں. بلکہ نہیں جے دے پیچھے نماز پڑھنی ہے نا آ ٹائم نال جانا ہے تے پہلی صف وچ بیٹھ کے اودیاں غیبتاں کرنی تے پھر او دے مگر ہی نماز پڑھنی. عالم حق بھی تو انسان ہوتے ہیں نا. میں یہ نہیں کہتا کہ یہ فرشتے ہیں. کل بنی آدم خطاؤن. آدم کا ہر بیٹا خطا کا پتلا ہے. تم سے ہو سکتی ہے تو ہم سے بھی ہو سکتی ہے. لیکن طریقہ یہ ہے کوڑ بہ جانا چاہیے بہ کے پوچھنا چاہیے مولانا اے گل کیویں آ میں آ گل سنیے گل کیویں آ اے کرو. ایک ہی طریقہ آیا جدو کوڑ آئے ادو ہاتھ چم لیا تے پراں جا کے جو لگے غیبتاں کرن. نہ ایسے مت کیا کرو. سامنے آتے ہو تو سلام کرتے ہو پھر پیٹھ پیچھے کیوں بدنام کرتے ہو. آؤ علماء حق نال جڑ جاؤ. علماء حق دے قریب آ جاؤ. دنیا آخرت دیاں کامیابیاں مل گیاں. اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.